مجلس 9 بجے شروع ہو جائے گی، 10 بجے پیر اقبال حسین شاہ اور 11 بجے ذاکر منتظر مادی. باقی ذاکرین کو میں بار بار اعلان کر چکا ہوں، تشریف لاتے ہیں زوار زیگہ مباد تکی آف ملتان. التماس دعا برحمت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقتہ وتمتعہ فیہا طویل یا مدبر الامور یا باعث من فی القبور یا مجری البحور یا ملین الحدید لداود علیہ السلام یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی و کرب المومنین بحق اخیق الحسین علیہ السلام. اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. زبانہ معطر کرو صلوات نال. ذکر پاک دی قبولیت واسطے کھلو دل نال صلوات سر حضرات. اپنے اپنے مرحومین دی مغفرت واسطے، بیماران دی صحت یابی واسطے، دعائیں دی قبولیت واسطے اونچی صلوات. بانی مجلس مار مٹھا خان اور انہاں دے بھائی دے پرخلوص اہتمام دی قبولیت واسطے اونچی صلوات. کافی مجمع جی تھکے ناؤ بیٹھے تو اونچی آواز نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، پاک سین سیدات دشمنت لعنت. بلند صلوات سر حضرات اونچی آواز. مولا کائنات تن رنگ لاوے، شاء اللہ تسا جیندے رہو، آباد اور شاد رہو، عزادار حسین وسدے میں. اور تسا ذہن نال سوچو کتنا ایک جڑا امام حسین دے نا تے خرچ ہو جاندہ ہے، کتنا کس جاندہ ہے، کتنا کھوی مہندہ ہے، کتنے لوگاں دا اے نظام ہے جڑا نظام زندگی پہ چلتا ہے حسین دے صدقہ. اے ذاکرین علماء لائے والے، لنگر پکاون والے، ورتاون والے. اور اگر مجلس کراون نال جے کوئی غریب ہو ونجے آتا اگلے سال پھوڑی کوئی نہ وچھا. آج دے دور اچ کوئی کملہ نہیں، کوئی گھوٹے والا سودا نہیں کردا، ہر بندہ منافع والا سودا کردا ہے. اتنے مہنگائی عروج تے، ذاکران دی نیازاں عروج تے، عزاداری حسین بھی عروج. دل کھول کے بندے خرچ کر دیں. وجہ یہ ہے جو حسین بادشاہ کہیں دا ہی ادھار نہیں ہے. 100 کا نوٹ جو گر جائے کسی کا جو کہیں پر، ہم نے دیکھا ہے بڑی دیر وہ پچھتاتا ہے. 100 کا نوٹ جو گر جائے کسی کا جو کہیں پر، ہم نے دیکھا ہے بڑی دیر وہ پچھتاتا ہے. نہ جانے کیا بات ہے شبیر تیرے نام پہ، ہم خرچ جتنا بھی کریں اتنا مزہ آتا ہے. جیندے رہو، مولا تن رنگ لائے. قسم نال تسا تھکے کوئی نہیں بیٹھے. ماشاءاللہ انہیں توڑے او جذبات تے انہیں عقیدت. ربیع الاول دا مہینہ، اسے مہینے دی مناسبت نال میں ایک سطر سناؤں چاہتا. گھبرائے تو نہ بیٹھے، انشاءاللہ جیندے رہو. ورقہ بن نوفل بی بی سین ملکۃ العرب دا چچا زاد بھائی ہے. توڑے تے ہوں ہاں دی چھٹی، صرف تسا میں نو وے دے رہو، میں تو انو وے دے رہا. مجلس شور شرابے دا نام مجلس نہیں، مجلس کائشہ ذہن اچ دل اچ پہنچ جائے.
بی بی دی بارگاہ جا کے عرض کی تھی بی بی تو اڈے واسطے عرب دے 4 سرداران دے رشتے ہیں بی بی آکھے انہوں سرداران دے نام دس اسا کیا پہلا ابو جہل دوسرا عتبہ تیجا شیبہ چوتھا محمد ابن عبداللہ بی بی آکھے انہاں دیاں خوبیاں نہیں انہاں دے نقص دس کیونکہ میں عیب دار شوہر پسند نہ کرتا کھبے پاسے دل ہوں دے تو دل ہی کمزور ہے تھوڑا جا بولے کرو نیاز ہوئی انہاں دیاں خوبیاں نہیں انہاں دیاں خامیاں ورقہ بن نوفل آدھے بی بی ابو جہل چے نقص ہے او دے جسم وچوں بدبو آندی او دے نال کوئی بندہ باندھا نہیں کوئی کھاندہ نہیں کوئی پیندہ نہیں بی بی آدھی اس میں دفع کر عتبہ انتہائی درجے دا کنجوس شیطان صفتے لوگاں لڑیں دے بی بی آدھی اس میں بھی دفع کر شیبہ شادی کر دے 6 مہینے بعد بیوی چھوڑ دیں دے بی بی آدھی انہا 3 تے لانت کر چوتھے دیگال کر مہربانی ہے جڑا تُسا بول کوئے اسا ملانگ جائے بندے ہیں تے اسا ادھی روٹی نہ دی رج میں نے اے نہیں جو 6 ہومن تو بندہ رج دے اے تُسا تھوڑا جائی بولیں دے ہو تو اسا راضی ہو میں نے تے نہ ہی بولو تو توڑی مہربانی ہے شالا جیندر آباد اور بے گئے ہو چہرے ہیں تے ایک میری رونق آ بنجے اے مجلس دا مقصد ہے جو روح کیونکہ ذکر حسین جسمہ دی غذا نہیں روح دی غذا جس لئے روح دی غذا صحیح میسر ہو سی توت روحانیت چہرے تے آ جا چوتھا محمد ابن عبداللہ بی بی آدھی خوبی نہیں کوئی نقص تدس ہون بھی 6-7 جڑے چپ بیٹھے ہو ورکئی نے چپ کر گئے تو اڈیا بی بی آکے بلیندہ کیوں نہیں میں پوچھے اسے کوئی خامی کوئی نقص ہاتھ جوڑ کے دے بی بی میں کی دسا اسے کوئی نقص ہووے تو دسا سارے نہ بولے وچ کوئی چپ کر گئے بی بی ہو تب بے عیب ہے اسے کوئی عیب نہیں او لا ریب ہے اسے کوئی ریب نہیں بی بی آدھی اے تا خوبیاں میں پوچھے کوئی نقص ہر بندے دی اپنی قسمتوں دی کوئی ایسے مولد بخت علی ذاکرین بولن والے بندے سارے انہوں دے اگوں دن تو جے لیسا فقیر غریب اٹھینے آئے اس لئے ڈور رہی اگاں ان نہیں اگاں بی بی آدھی ایتا خوبی ہیں آدھائی بی بی میں کی دساں اس دے سر دے دشمن اس نو صادق تے امین چھڑیں شاباش ہاں ہی چھڑ گئے بسم اللہ تھوڑا جی تو سامنے آمیں آنا ساڑھے بزرگ ذاکر قبلہ بابا سید زرگام آباد شاہ سائیں تشریف فرمائیں انہاں دیئے دعائیں دے ذاکر انہاں نو سن کے ذاکر مولا انہاں نو رنگ لاوے اور بھائی گلشن شاہ صاحب ایکتا ڈبلیں کے دیئے سپیکر دے جو بندہ تھتے بتھے ہو گئے سپیکر دے لفظ ہی ٹھیک نہیں ہے تھوڑا جائے دی ڈبلیں گھاٹ کرے سپیکر ملک چنے ہوئے سنگیت اس تو وڈا تو مڑ سپیکر عرش تے کوئی ہوئے تو ہوئے زمین تے کوئی نہیں یہ تھوڑی جی ڈبلنگ تھوڑی جی اس دے سر دے دشمن اس نو صادق تے امین سڑیندن سچا اتنا ہے جتھو گزردہ ہے پتھر تے درخت اس دی سچائی دی گواہی دیندن میرے سیانے بندے بیٹھے تو سب تو بولو اور وکیل صاحب اگر اس جملے تے نہ بولے تو قسم نال دکھ راسی جو مجمع پنڈی بھٹیاں دا آئی تے زیرک مجمع تے جملہ پی گئے جی میں ہاڑ اچ پانی پیویں دا ورقہ بن نوفل آدھے بی بی سوہنا اتنا ہے
انہیں لگتا ہے جو شمس و قمر روز اس کو نور دی بھیک منگ دیں شہباز شہباز آباد اور شاد کیا بات جوانی سلامت قسم نال ہاں اٹھٹ پہ گئی بس یہ کچھ یہ سچاندے ہیں سیمو ملنگ ہو رہا سکے لیں زیر لم مسکرا کے فرمائدن ورکا میں نوے رشتہ قبول بی بی آدھی سونا تے عظیم رشتہ کرایا میں اس رشتے دا اجر منگنا بی بی آدھی تے منگ آدھے ہاں تیرا چچا زاد بھائی لیکن ہاں تا تیرا نوکر میں منگسا تا ہو سکتا ہے تھوڑا منگا تو ہے ملیکت العرب تو عطا کر سے اپنی شان دے مطابق بی بی آدھی وقت گھبرا نہیں میں سوچی بیٹھی ہاں بی بی کے سوچا نے بطول دی ماں دیئے ایو سوچا ہے آج دے بعد سارا مال خزینہ تیرا شاہ مدینہ میرا کیا بات شرجی دے بس سونا بول پہ ہو اگر آکھو تو نبی دا شان نہیں ساڑی کے جرت جو پاک رسول دا شان بیان کریے شان بیان کرے تو اللہ خود کرے یا شیعہ دا امیر علی کرے جی ساڑی کے جرت ہاں البتہ نبی دی جتی دا شان نبی دی جتی دا شان جیڑا کچھ میرے ادراک چاہے او جناب دی نظر کرنا چاہتا یا نبی تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام سوزیاں دے کھول کے تھوڑا جاؤں میرے سبھی پر کھول تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام بھائی غلام عباس رتن صاحب ایڈے مولا دے سوریلے لاکر یا نبی تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام پاک نبی دیو جتی جڑی عرش تے گئی تھوڑی جی ہوں ہاں کرے ڈھلے نہ پڑے عرش تے پہنچے رسول سوہنی ٹور ودا ٹر دائے اچانک زینج خیال آیا بارگاہ ربوبیت جتیاں نال کی میں ٹرا تھوڑا جیا جھکے جتوی دے تسمیں نو ہاتھ لایا مالک فرمایا کیا پہ کریں مالک جتی پہ لہینا مالک فرمائیں دے آج نہ لہا میں اللہ عرش بنایا اتائیں محمد دی جتی دی زینت اس جتی نو سلام پیش پہ کردہ یا نبی تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام یا نبی تیری جتی نو سلام پنڈی بھٹیاں دا مجمع اس تو بڑی سطر میری ذاکریت کوئی نہیں کہڑی جتی یا نبی تیری جتی نو سلام جینو جبریل چاچا چمے دریا جینو جبریل چاچا چمے دریا جینو شیعہ دا پیر پجھے دریا کیا بات شرط سے کیوں رہا واہ بھائی واہ قسم نال جے ذاکر رتا نہ روندن تو مومن ہی توڑے آنے مولا تن رنگ لائے اے توڑی حوصلہ افزائی کہ دے اگوا مر اگوا بو اللہ دے بندے ہو شلہ جیندے رہو ذاکر دے سامنے بولن والا بندہ سامنے پر بھائی جان مولوی صاحب رہو آباد ارشاد رہو اس ثانی میں وقت پڑھ دا لیکن دل چاہندہ ایک جملے دا اضافہ کرا
12 ربیع الاول سارے سنی بھرا منیندن 17 شیعہ تو سنجھو سی سنیاں دے جلوس پاک نبی دی جتی دا نقش کوئی بیج بنا کے سینے نال کوئی پگڑی نال کوئی جھنڈے نال حشر دہاڑے شیعہ متھے لگنا ہے سنی متھے لگنا ہے ایہو نبی ساڑھ کے چپوچھی میرا پیارا امتی جہنی میرے پیران دے تلے آئی ہو تینو یاد رہی جیڑا میریاں مہران دا سوارا جیڑے بندے نے بولے بڑے کنجوس ہو اس جتی نو سلام پیش پہ کرنا یا نبی تیرے جتے نو سلام یا نبی تیرے جتے نو سلام جینو جبریل چاچا چمیں دریا جینو جبریل چاچا چمیں دریا جینو شیعہ دا پیر پجھے دریا تیرے جتے نو سلام یا نبی تیرے جتے نو سلام راضیو وکیل صاحب کوئی تھکیڑا لتھ ہے مٹھا خان ساڑا چنگا بانی ہے بانی اس گلو چنگا ہے جو نیازیں سارے ذاکروں نو سونیاں دیں دے تے دیرہ ہی کھلو ہے آدھ رات لے کوئی آوے تو بوئے باندھ نہیں ہوں خدمت بھی کر دے 31 سال ہو گئے پاکاں دی نوکری کر دے بڑے بڑے رنگ ڈٹھی بیٹھے ٹھیک ہے جی لیکن اے بندہ چنگا ہے میرا دل چاہتا ہے ایک 70 اپنی روح نال دل نال کھول دے تھوڑا جی آواز کھول دے جتنا ہے کھول دے سورا بندہ ہی متھے نہ لگے پائے لنگر وڈی دینی میرے پیر دا صدقہ جڑا علی دا کھاندہ ہے وہ بولے جیڑا مولوی فضل و رحمان دا کھاندہ ہے وہ نہ بولے چلو جی نراؤ شاہ جی چلو جی نراؤ اسانے یا علی مدد تے لوگاں نو وٹ پہ ویندن بھئی علی تو مدد مگدن دسا چھوڑا علی 1450 سال دا مشکل کشا نہیں علی دی مشکل کشائی دار سفر سینا پوری توجہ داماد نبی مولا علی کل کلمہ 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 روٹی دے بدلے شاہیاں دے وے سخی سے شاہ چلو جی نرا روٹی دے بدلے شاہیاں دے وے سخی سے شاہ روٹی دے بدلے شاہیاں دے سخی سے شاہ روٹی دے بدلے شاہیاں دے وے سخی سے شاہ کو نبیاں دی مدد کی تھی سید سلطان نبیاں دی مدد کی تھی سید سلطان پڑھے آناد علی بابے محمد بغل چہائی پائے رٹھے منے آدم تے حول ملاون والا میرا پیر علی راضی بیٹھے ہو
جوانی سلامت انشاءاللہ بھی کرو شالا جی نے راؤ اچھا جی ٹھیک ہے جناب اے جڑے چپ کر ویندے ہو نا یہ تو اندر سیندہ پہ ہیں جلے ذاکر شو دے زور لیندے انہوں اندھی اکھی دے گو نیل آویندے تو سب بولنا ہی گوارا نہیں کریں دے شالا جی نے راؤ کتنے لج پالن سیاد کتنے لج پالن تے کتنے کریم ہیں مدینے علیہ سید نہ حسین پوری تو جو لازم ہے بشر اپنی قرادات دا شکوا لازم ہے بشر اپنی لازم ہے بشر اپنی کر عادات دا شکوا آتا تیریاں چنگیاں نو میں لابیاں تو بناویں گروپ تو بناویں کھوٹے نو کھرا تو کریں کھرے نو کھوٹا تو کریں سچ نو کوڑ تے کوڑ نو سچ آتا تیریاں چنگیاں نو میں واتا کہ مدینے والے سن دے نہیں اوے بھوریا تیرے فرق ہے انہاں دی لج پالی ہے کوئی فرق نہیں چلا تو سنجھیں لازم ہے بشر اپنی قرادات دا شکوا لازم ہے بشر اپنی قرادات دا شکوا لازم ہے بشر اپنی قرادات دا شکوا تھانے نتے کو تو کرے ہوں ذات دا شکوا تھانے نتے کو تو کرے ہوں ذات دا شکوا پنڈر دا ڈھنگنا بھی تا سادات دا شکوا پنڈر دا ڈھنگنا بھی تا سادات دا شکوا جو کراب وانگو دروازے دے اتھوں بال ٹھہی یہ مقام ہے جتھوں پتر مل دین اور جڑے چپ کر گیا کوئی ہک منگے حسین ساتھ نہیں دے سجیندہ رہو سادات مومنین دے وحڑے وستے رہے پانچ وقت دا زوار بس تو سائیاں دے بوئے تو ہی ہو پینے ہیں جو مولا توڑا غریب جا ذاکران تے وکری عطا کر اے جڑے باندھ میں پہ پڑھنا اگر وکری عطا نہ ہو میں میرا قتل معاف اے کہیں دے مضمون دی چوری نہیں اے نیٹ تو خود ہویا مضمون نہیں حسین دی زخمی کرنا علی دھی دا ڈوک تو سہیں دھیاں لے ہو بڑا لمبا مضمون ہے منو احساس ہے ذاکرین دی کسرت سے جڑے مولوی صاحب باندھ پڑھنے نا نیاز حسین اتھاؤں شروع کردہ ناؤ دیاڑیاں دا کٹھا پانی سینڈ فضا دے سپرد کی تس ڈاڈی میری بہن نے غسل دے امتی ذاکرہ میں سیدادیوں دے غسل قداں نہیں پڑے تو بی بی پوچھ دی سجاد پانی دے کہ کدے پہ میں نے سیدہ دے میں امام وہ جوانی راجمان میں حجت تمام کرے نا بھین دے کفن دا بندو بس کر دوں ادو غسل مکائے بی بی آدھی آلیت کفان مری سین در زندان تے ڈٹھے کیا ڈٹھے اس تے سجاد روندہ کھڑے اللہ جان دے ہتھو خالی ہے سجاد بی بی آدھی تے آکھیا میں کفن دا بندو بست راج رونائے سجاد پھپی دا مخاطب ہو کے آدھے میری غربت دی او قدا حد مقسیم تے سجاد آکھے رب جان میں کو بھین دا کفن نہیں شامی دے مارے عابد سارے تے سجاد وقت کے کرا سیدہ دے ہر شخص نو ہو گئے اویا ان دی ماں جائے داد اپنی تے ماں دائری صاحبری ایت جاگیر جو ماں
کفن سکین جینو سمجھ آئیے انہیں ہائے کی تھی آواز کھول یار تھوڑا جائے تیری سہوریت جاگیر جو ہے مانگ کفن سکینہ سارے بولو مانگ کفن سکینہ بی بی آدھی سجاد تین ٹھیک آکھے شام اچ میری سہوری جاگیر ہے لیکن سجاد میں مجبور ہوں دل چاہندہ ہے جو دل دی طاقت نہ لگلا بند شنوانا سیدہ دے اممہ کہی مجبوری مری سینہ دیا سجاد میرے قریبا سجاد قریبا ہے گالج باہیں پائیں سجاد دی ڈاڑی چم کے آدھی ہے مجبوری سن آگے چادر منگیا انہا کوئی نہیں ڈٹیا کی ویڈے سے نکفا شاباش ہون سمجھ مظلوم دی دھیے چولے ویچ دفنا چاج دکھے معزز سامعین